اساں اس آقا نال کتنی محبت کیتی حق کی بندا سی تے کیتا کی ہے جناب اعلی آؤ ہن میں تواڈے اگے چند گلاں رکھنا چاہنا ایویں نہیں ہے ممبراں تے بیٹھن والے مصلیاں تے بیٹھن والے روڑاں تے نکل آیا ایویں نہیں حجریاں وچ سون والے جناب اعلی کھلے آسمان تھلے مارا کھاون تے گولیاں کھاون آ گئے ساڈیاں مجبوریاں سن جنہاں سانو نکلن تے مجبور کیتا اور اللہ کیتا قوم نے ساڈا درد بھی سمجھے ہن میں وجہ دسن لگا اس وجہ نال جنوں اختلاف ہوئے انہوں حق کہ وہ تقریر دے اختتام تے میرے تو سوال کرے میں اپنے سوالاں دا جواب دے کے جاواں گا سونے مسلمان ساڈا جناب اعلی باہر نکلن دا ریزن یہ چیز بڑی ہے کہ جڑا ملک رسول اللہ دے نام تے بنیا ہوئے جڑی دھرتی حضور دے نام دی ملی ہوئے کہ پاکستان کا مطلب کیا اللہ دی ضرب تلاؤ کے مسیح بھی خوش ہوئے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد رسول اللہ اس ملک نے اندر جناب اعلی نواز شریف صاحب نے ایسا بھی وقت لے آنا کہ جناب غازی ممتاز تے روزے دی حالت پھٹے چڑھ گیا لیکن ریمنڈے میں 4 قتل کر کے بھی باعزت بری ہو گیا انہیں جناب وارثاں نوں ڈنڈے اور بندوق نے زور دے ہوتے بل جبر دیت لین دے ہوتے جناب اعلی انہاں نوں راضی کر لیا گیا سوال اتنا ہے جس وطن دے اندر کافر تے رہا ہو سکدا ہوئے پر حضور دے غلام واسطے رہائی دا رستہ نہ ہوئے میں نو دس سے مسلمان گلا ساڈا بندا ہے کہ نہیں اور جناب دوسرا سوال تواڈے کولوں جڑا ملک بنیا نبی کریم دے نام تے اس ملک دے وچوں مسجداں تو 4 سپیکر دے وچوں 3 سپیکر اتار لے گئے قانون بن گیا کہ پنجاب دے اندر 4 سپیکراں تے اذان بھی نہیں ہو سکدی مسلمانوں جڑے اجمیر گئے بریلی گئے وہ انڈیا تو ہو کے واپس انہاں بھی آ کے دسیا کہ مسلمانوں اوتھے بھی کافراں دے ملک انڈیا وچ بھی 8 سپیکر مسجد تے لگے نے یار مودی جیسے کافر دے ملک دے اندر بھی مسجد تے 8 سپیکراں دی اجازت ہوئے تے ہوئے ملک مسلمان دا تے پھر بھی 3 سپیکر اتار دیتے جاون تے 1 دی اجازت ہوئے مینوں دس ساڈا قلعہ بندا ہے کہ نہیں بندا تیسرا سوال ہوئے ملک مسلمانہ دا جناب اعلی تے تیرے لاہور دے قذافی سٹیڈیم دے جناب اعلی پی ایس ایل دا بھی تے دوسرا جڑا میچ کرایا انہوں نے ایک میچ دی خاطر 16 مسیحتاں نو تالے لگے میں جھوٹ بولا تے پکڑ میرا گریبان تے گھسیٹ میں لو جب دھمیال دیا سڑکاں دے ہوتے پنڈی دیا سڑکاں تے کہ مولوی تو جھوٹ بول رہے ہیں کسے مسجد رو تالا نہیں لگیا تو ایویں کہہ رہے ہو جا پتہ کرو تھے کتنی مسیحتاں نو تالے لا کے مولویاں نو زبردستی چھٹی تے بھیجیا گیا خبردار تساں 4 دن اذان دینی ہے نہ نماز پڑھنی ہے نہ مسجد کھولنی ہے بھائی کس واسطے کھلاڑیاں دی سیکیورٹی دا مسئلہ ہے 10 مسلمان محمد عربی نمازاں پڑھاون آئے سن کے میچ کراون آئے سن تے جے نمازاں پڑھاون آئے سن حضور دی آنکھاں دی ٹھنڈک میچ ہے کہ نماز ہے تے جے نماز دی حضور دی آنکھ دی ٹھنڈک ہے قرۃ عین فی الصلاۃ تے جڑا بندہ مسیحاں نو تالے لوا دے وے تے جناب میچ دی خاطر اذاناں بھی بند کرا دے وے ساڈا گلا بندا ہے کہ نہیں بندا تواڈے تے چھوڑ رہے ہیں پھر کوئی یہ نہ کہ مولوی گالیاں دے گیا کوئی گالی نہیں دے رہا میں اپنے آپ تے ضبط کر کے بیٹھا ہوئے ہوں میں اپنے آپ کی زبان بند کر کے بیٹھا تواڈے تو سوال پوچھ رہے ہوں 10 مسلمان جڑا ملک نبی رحمت دے نام تے بڑھیا ہوئے اس ملک دے اندر کتریاں نو تلور دے شکار دے بہانے جنوبی پنجاب تے پنجاب دی غریب بیٹیاں جناب اعلی 12-13 سال دی انہاں کتریاں دے حوالے کیتیا جاون کہ او تلور بھی کھاون تے پھر مسلمان دیاں بیٹیاں دیاں اس طرح دے شکاری بھی بڑھن تے باہر پنجاب پولیس پہرا دے ہوئے اور جناب اعلی پنجاب پولیس دے پہرے دے قطری پاکستان دیاں بیٹیاں دیاں اس طرح لٹن اور کئی بیٹیاں مر جاون اس ویلے ہائے ابا تے ہائے اما کر دیا کہ میں کیوں اس دھرتی تے آ گئی کیوں میں نو تو سوے چھوڑیا تے جیڑی بیٹی مر جاوے او دے بدلے 50 لاکھ دے ماں پیو نو دے کے اون دی زبان بند کر دیتی جائے اللہ دے گھر وچ بیٹھا ہے مسلمان دس یار کیا دھیاں دا بھی کوئی مول ہو سکدا ہے کیا بیٹیاں دیاں بھی کوئی قیمتاں ہو سکدی
دیا لیکن شاید تسا قانون بدل دیتے نے تسا کہ نواز شریف دی بیٹی انمول ہے غریب دی بیٹی دا کیا ہے جدو مرضی دل کرے کوئی خرید لوے جدو دل کرے کوئی ویچ دے وے کون ہے انہا پوچھن والا اسے واسطے تے پاکستان دے اندر قطریاں واسطے مسلمانہ دیا بیٹیاں بھی کیا اجے بھی شاید میرے موبائل دے اندر وہ رپورٹ موجود ہویا کہ تیرے جناب اعلیٰ گجرات دے ایسے گجرات جڑا تیرے جی ٹی روڈ تے آندا ہے اے دے نال دے جلال پور جٹاں دے اندر ایک ہسپتال دے وچ غریب بندہ اپنی بیوی دا علاج کرایا جیب وچ پیسے کوئی نہیں تے ڈاکٹر کیا بیوی بعد وچ ملے گی پہلے پیسے لیا انہیں اپنی دو چھوٹیاں بیٹیاں 32,000 وچ دو بیٹیاں ویچیاں تے پیسے ڈاکٹر نو دتے تے اپنی بیوی چھڑا لئی میں سوال صرف اتنا کرنا وا کہ یار پاکستان دی پارلیمنٹ دے اندر پارلیمنٹیرین دی حفاظت واسطے 24 لاکھ دے حفاظتی کتے خریدے جاون جڑے پارلیمنٹ دی حفاظت واسطے ہون دس مسلمانہ کہ شرابی بدماشاں واسطے تے کتا بھی 24 لاکھ دا تے غریب دی ساری بیٹی 16,000 دی ساڈا گلا بڑھ دے کہ نہیں بڑھ دا مسلمانوں سوال تواڈے تے کر رہے ہاں مینوں چھوڑ دفع کر میرے رنگے مولوی کئی آئے کئی گئے اپنے آپ تو سوال کر ایویں نہیں ایسا نور لیگ دے خلاف آواز اٹھائی ایویں نہیں ایسا بلے والے نے خلاف آواز اٹھائی وہ مسلمانہ بس ہو گئی ہے اور تے پاکستان بھی رو پہ آئے اے نہ ہوئے کہ بھی دھرتی پھٹ جائے تے اسی غرق ہو جائیے اللہ دے عذاب آور تو پہلے اسی آکھیا میدان نکل آئی اے نہ ہوئے کہ سارے ملک پہ عذاب آ جائے اسی کیوں نکلے فیض آباد واسطے اسی کیوں آکے تھے بیٹھ گئے کیوں پاکستان دیا رونا تے بہ گئے آؤ وجہ دسن لگا حضرت صالح علیہ السلام دی اچھنی دی گستاخی 9 یا 10 بندیاں کی تھی لیکن انہوں 9-10 بندیاں نے گستاخی کی تھی غرق ساری قوم ہو گئی وجہ کیا سی وجہ کہ باقی قوم نے روکیا نہیں سی باقی قوم جناب اعلیٰ چپ کر کے بیٹھی رہی کہ جناب وہ کر رہے نے آسان سے نہیں کر رہے اللہ نے پوری قوم نو غرق کر چھوڑیا مسلمانوں جیڑا رب نبی دی اٹھنی دی توہین برداشت نہیں کر سکتا کہ پوری قوم نو غرق کر دینا ہے ساتھ ڈر گئے بتا جناب ساڈا ملک سارا غرق ہو جائے کیونکہ تھے اٹھنی دی نہیں ساڈے نبی دی توہین ہوئی تھے ساڈے آقا دی توہین ہوئی ختم نبوت دے قانون بھی بدلے حتیٰ کہ بھینسا تے موچی جیسے پیٹ چلاوڑا لے گستاخ رسول تے حضور نو بھونکڑا لے بدماشا نو بھی رہا کیتا گیا اسا ڈر گئے پتہ ملک غرق ہو جائے اسا ڈر گئے پتہ پاکستان تے عذاب آ جائے اسا نکل آئے اسا کیا ہے میرے اللہ اے سوڑے آقا اسا جناب سارے انہاں دے نال نہیں کھڑے ہوئے یہ چند بدماش نے جنہاں یہ حرکت کیتی ہے ورنہ لکھا حضور دے نوکر تھے ایسے میں جڑے کہندے نے ساڈا جینا بھی حضور واسطے ساڈا مرنا بھی حضور واسطے تے اے بھی نعرہ لاندے لے آیا آیا دین آیا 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 دین